رب اشرح لي صدري ويسر لي امري واهل اللهم اغفر لي كل ذنب صلواتك عليه من سعاد الى النار ولي محافظا وقائدا وناصرا حتى تصنع الشكر يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات شہزادی قبولیت واسطے سارے صلوات امام زمانہ دی آمد و سلام دیتے کھلے چہرے نال بار دیگر صلوات دی تلاوت ہو گئی دعا ہے پروردگار عالم تہاڈے پڑا قبر مدد فرماوے مولا اس بارگاہ نو شہر نو اس نگری نو آباد و شاد رکھے جتنے جو حاجت لے کے بیٹھو ماں حسین دعا مستجاب فرماوے اجازت ہے جناب نوکری بادشاہ پنجابی دی ربائی سرائے کی چار سترہ خالق دے کل مرادان دی جاگیر دا نام علی امام حسین علیہ السلام میں تو پہلے باو میں تو کروڑا کرتی بہتر پڑھوں سارے چنگے ذکر جو چنگے اصل دعا کرنی ہے مولا اس میں زیادہ بخت بات خالق دے کل مرادان دی جاگیر دا نام علی نال سرور دے کل خوابہ دی تعبیر دا نام علی کیا بات نال سرور دے کل خوابہ بولو تعبیر دا نام علی قرآن دے ساکب حرفاں دی تفسیر دا نام علی بول نہ بول تیری اپنی مرضی کہندا نارا وچ میدان دے لگ دئی اس پیر دا نام علی کیا بات ہے اللہ میں نوکر خالق دے کل عمر آلاں دی جاگیر دا نام میں مسکین جگنا ہٹے زور میرے کو نہیں لگ سکتا ماشاء اللہ بے سونی جوانی آج ہوں آج زور میں سنانا تو بس کدا نہ ہوں تو میں مسکین کی جتنی ضرورت ہے طاقت میں اس مطابق پڑھ تو تزا کو بھائی انہوں نے بتایا سی کام میں بتاؤں نہ لگا ہوں خالق تھا میں بسم اللہ کر خالق دے کول عمر آزاد دی جاگیر سنگ میں پہلے آکھیا خدا گواہ ہے ذکر بلند ہے باقی ساری کوئی اوقات نہیں اصل کیا ہاتھ تھے نبی سوالی خالق دے کول عمر آزاد دی جاگیر دا نام علی نال سرور دے کول خوابہ دی تابع علی قرآن دے ساکب حرفاں دی تفسیر دا نام بولو علی جیدا نارا وچ میدان دے لگ دئی اس پیر دا نام رب ال
ساڑی کا مہینہ بہن میں اپنی گھر چڑھا پیر میں زمین آئی ہاتھ زخمین آئی میں سیدہ پوری ذمہ داری نال قرآن ساتھ میرا کے پیادا چہرہ میں زخمی آئی جتنے لی جی دی رہی ہے در چہرہ چھپا کے بادی آئی حسن دی اللہ دا سچیاں یہ